دہشت گرداں دا خیبر پختونخوا دے امن تے بزدلانہ وار۔ ڈیرہ اسماعیل خان دے علاقے شکردرہ وچ پولیس موبائل تے حملہ۔ ترجمان کوہاٹ پولیس دے مطابق حملے وچ ڈی ایس پی لاچی اسد محمود سمیت ست اہلکار شہید۔ 14 وچ انسپکٹر انارکل خان، گن مین، ریڈر تے ڈرائیور وی شامل۔ اک زیر حراست ملزم وی جان دی بازی ہار گیا۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی دی پولیس موبائل تے حملے دی شدید مذمت۔ فتنہ الخوارج دی بربریت، ایمبولینس نوں وی نہ بخشیا۔ کرک وچ ایمبولینس نوں اگ لا کے ساڑ دتا۔ ایمبولینس وچ ایف سی دے اہلکار زخمی اہلکاراں نوں لے کے جایا جا رہیا سی۔ خوارج نے سارے واقعے دی فلم بندی کر کے سوشل میڈیا تے پا دتی۔ تناں شہید ایف سی اہلکار خیبر پختونخوا دے رہائشی سن۔ وزیر اعظم شہباز شریف اج قطر وچ مصروف دن گزارن گے۔ امیر قطر شیخ تمیم بن حمد آل ثانی تے وزیر اعظم شیخ محمد بن عبدالرحمن آل ثانی نال ملاقاتاں ہون گیاں۔ دو طرفہ تعلقات نوں ہور مستحکم کرن توں متعلق گل بات ہوئے گی۔ قطری وزیر اعظم پاکستانی وفد دے اعزاز وچ افطار ڈنر وی دین گے۔ وزیر اعظم نال قطر دے نائب وزیر اعظم اور وزیر مملکت دفاعی امور تے وزیر تجارت دی ملاقاتاں وی متوقع۔ قطر بزنس مین ایسوسی ایشن دا وفد وی وزیر اعظم نال ملے گا۔ ٹی20 ورلڈ کپ دے سپر 8 مرحلے وچ پاکستان دا دوجا امتحان۔ گرین شرٹس اپنا دوجا میچ انگلینڈ دے خلاف کھیڈن گیاں۔ میچ شام 6:30 وجے شروع ہوئے گا۔ قومی ٹیم دی کینڈی وچ پریکٹس، بیٹنگ، بالنگ تے فیلڈنگ دے سیشن۔ صاحبزادہ فرحان دا آکھنا ہے کہ ٹیم دا مورال بلند ہے، انگلینڈ نوں ٹف ٹائم دیواں گے۔ بانی پی ٹی I دا اسلام آباد دے پمز ہسپتال وچ فالو اپ چیک اپ، متاثرہ اکھ دی بینائی لئی دوجا انجیکشن لا دتا گیا۔ ایگزیکٹو ڈائریکٹر پمز دے اعلامیے دے مطابق بانی پی ٹی I نوں انجیکشن دی دوجی ڈوز دتی گئی ہے۔ کارڈیالوجسٹ کنسلٹنٹ تے ایکو کارڈیوگرافی تے ای سی جی کیتی، جیہڑی نارمل آئی۔ بانی P T I follow up ہدایات دے نال واپس اڈیالہ جیل منتقل۔ تے ڈیل نہیں ہوئی تاں ایہہ ایران لئی بہت برا دیہاڑ ہوئے گا۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دی فیر دھمکی، آکھیا ممکنہ جنگ توں متعلق غلط خبراں پھیلائیاں گئیاں نیں۔ جنرل ڈینیئل نوں منسوب ایران تے حملہ نہ کرن دا مشورہ جعلی قرار دے دتا۔